بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب حب لی من الصالحین فبشرناہ بغلام حلیم۔ ابراہیم نے اللہ دے نال پکیاں یاریاں لائیاں نے، ابراہیم نے اللہ دے نال پکیاں یاریاں لائیاں نے، لٹا کے سب کچھ خدا دی خاطر اونچیاں شاناں پائیاں نے۔ ابراہیم دی شان دساں کھول رب دا قرآن دساں، ابراہیم دی شان دساں کھول رب دا قرآن دساں۔ صدیق نبی بن کے آیا اے وچ قرآن گوائیاں نے، لٹا کے سب کچھ خدا دی خاطر اونچیاں شاناں پائیاں نے۔ او ابراہیم توحید سناوے، ابراہیم توحید سناوے، بتانوں توڑ وکھاوے، سب دیاں چک کے دشمنیاں، سب دیاں چک کے دشمنیاں،
اگ وچ چھالاں لائیاں نے لٹا کے سب کچھ خدا دی خاطر اچیاں شاناں پائیاں نے اوے اگ چو کڈ کے رب سنے نے لوکاں اگے کھلار دیتا اوے اگ چو کڈ کے رب سنے نے لوکاں اگے کھلار دیتا ابراہیم نے رب دی خاطر چھڈے اپنا گھر بار دیتا آزمائشاں وچوں کڈ کے مولا دتیاں بڑیاں بھلائیاں نے لٹا کے سب کچھ خدا دی خاطر اچیاں شاناں پائیاں نے بڑھاپے وچ اولاد دے کے رب نے پھر آزمایا سی بڑھاپے وچ اولاد دے کے رب نے پھر آزمایا سی اسماعیل نو ذبح کرن لئی رب دے نبی لٹایا سی اسماعیل بچا کے رب نے اسماعیل بچا کے رب نے دمبے تے چھریاں چلوائیاں نے لٹا کے سب کچھ خدا دی خاطر اچیاں شاناں پائیاں نے ابراہیم نے اللہ دے نال پکیاں یاریاں لائیاں نے ابراہیم نے اللہ دے نال حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہان سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پروفتن دور دے اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ رب العزت میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے حضرات حضرت ابراہیم علیہ السلام دی سیرت اور انہاں دی زندگی دے حالات و واقعات جو احباب دے سامنے سلسلہ جاری و ساری تو پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر بات اس جگہ تے اختتام پذیر ہوئی سی حضرت ابراہیم علیہ السلام بڑھاپے دی عمر نو پہنچ چکے نے ہن اللہ رب العزت کو دعاواں اور التجاواں ہو رہی نے اللہ سونیا مینوں ایک بیٹا عطا فرما دیو حضرت ابراہیم علیہ السلام اللہ خالق کائنات دے سامنے التجاواں کر رہے نے اور اللہ خالق کائنات دا قرآن سورہ صافات دے اندر حضرت ابراہیم علیہ السلام دیاں بولیاں انج کر کے ذکر کر دے حضرت ابراہیم علیہ السلام اللہ خالق کائنات دے سامنے التجاواں کر دینے فرمان دینے ربی حب لی من الصالحین اللہ سونے مینوں ایک نیک بیٹا عطا فرما دے اللہ فرمان دینے فبشرناہ بغلام حلیم
اساں پھر ابراہیم نو ایک بردبار بیٹے دیاں بشارتاں دتیاں حضرت ابراہیم علیہ السلام دے اللہ اکبر لا پہلی بیوی حضرت سارہ سلام اللہ علیہا حضرت ابراہیم علیہ السلام نو کہن لگیاں وے ابراہیم میں تے بڑھاپے دی عمر نو پہنچ چکیاں انج کرنا تیرا نکاح میں حاجرہ دے نال نہ کر دیا شاید اللہ پاک سانو صاحب اولاد کر دے وے اللہ رب العزت اولاد عطا فرما دے حضرت ابراہیم علیہ السلام دا نکاح بی بی حاجرہ نال کر دیتا جاندے اللہ اکبر اللہ تے حضرت ابراہیم علیہ السلام غور کری سونے توجہ کری نا اللہ اکبر اللہ ادھرو دعاواں بھی جاری و ساری نے اللہ خالق کائنات نے دعاواں قبول کر لیاں نے اللہ نے حضرت ابراہیم علیہ السلام نو بیٹا حضرت اسماعیل دی صورت دے اندر عطا فرمایا غور کرو سونے توجہ کرنا 86 سالاں دی عمر نو حضرت ابراہیم علیہ السلام تقریباً پہنچ چکے ہیں اور التجامہ جاری نے رب حب لی من الصالحین اللہ مینوں نیک بیٹا عطا فرما دے اللہ مینوں نیک بیٹا عطا فرما دے اللہ اکبر اللہ معلوم ہویا حضرت ابراہیم علیہ السلام سبق دے رہے لوگوں بیٹے کون دیندا ہے بیٹے کون دیندا ہے اللہ دیندا ہے اللہ تو سوا کوئی نہیں جے دیندا اللہ اکبر اللہ غور کریوں سونیا توجہ کری کتے شاہ عبد الغنی رحمت اللہ علیہ یاد آئے کاموں کی والے انج ایک جلسے اندر خطاب پہ کر دینے تے 3 شیخ انہاں دے کول سٹیج دے اوپر بیٹھے ہوئے نے تے اللہ دا قرآن پڑھ دے ہیں اس جگہ تے پہنچے فرمان دے نے یا حب لمن یشاء اناسا وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا شاہ عبد الغنی رحمت اللہ علیہ فرمان دینے آؤ لوگوں میں ترجمہ دساں ایک سامنے شیخ بیٹھے ہوئے نے جنہوں اللہ نے بیٹیاں ہی بیٹیاں دیتیاں نے فرمان دینے یا غب لمن یشاء اناسا اس آیت دے حصے دا ترجمہ ویکھنا جیتے انہاں نو ویکھ لو جنہاں نو اللہ نے بیٹیاں ہی بیٹیاں دیتیاں نے وَيَا غب لمن یشاء الذُّكُورَ اس حصے دا ترجمہ ویکھنا جیتے یا دوسرے شیخ وال ویکھو جنہوں اللہ نے بیٹے ہی بیٹے عطا کیتے نے اللہ اکبر اللہ تے فرمان دینے یا حب لمن یشاء الذُّكُورَ او یزوجہم ذکرانا واناسا تے جے اس حصے دا ترجمہ پوچھ دے جے اے شیخ وال ویکھو جنہوں اللہ نے بیٹے بھی دیتے تے بیٹیاں بھی دیتیاں نے تے فرمان دینے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا تے جے دے اس حصے دا ترجمہ پوچھ دے ہو تے میں شاہ عبد الغنی وال ویکھو جنہوں اللہ نے نہ پتر ہی دیتا تے نہ ہی دھی دیتی ہے اللہ اکبر لے مرضیاں خالق کائنات دیا نے تے میرے تیرے واسطے پیغام کیے دیتا پتر ذات الہی نی تو دیندی پھریں دہائی نی میری پیران بوٹی لائی نی نہ ایڈا ظلم گزارنی ایک دن مر جانا اللہ باج نہ غیر پکارنی ایتھے نہیں رہنا او جے دے وے تے
دیندائی اللہ نی تو اسے تے رکھ تسلانی اوے او دا کدے بھی نہ چھڑی پلانی تیرا ہو جاؤ بیڑا پارنی ایک دن مر جانا اللہ باج نہ غیر پکارنی ایتھے نہیں رہنا حضرت ابراہیم علیہ السلام التجامہ پہ کر دینے ربی حبلی من الصالحین اللہ فرمان دینے ابراہیم آسان سن لیا اللہ سنیا کی میں سنیا فرمایا فبشرنا بغلام حلیم اساں بردوار بیٹے دیاں بشارتاں دے رہے ہیں صاحب برداشت بیٹے دیاں خوشخبریاں دیتیاں اللہ اکبر حضرت ابراہیم دے گھر اندر خوشیاں ہی خوشیاں نے اللہ اکبر اللہ جناب طرح طرح دے معاملات گھر دے اندر کھانے تقسیم ہو رہے نے عقیقے کیتے جا رہے نے خوشیاں خوشیاں سما رہی نے ادھروں اچانک حضرت جبرائیل بار گلی دے اندر کھڑے نظر آئے نا حضرت ابراہیم علیہ السلام فرمان دینے اے جبرائیل میرے اسماعیل دی پیدائش دی خوشی اندر شریک ہون واسطے آئے ہیں حضرت جبرائیل فرمان لگے ابراہیم اسماعیل دی پیدائش دیاں کنوں خوشیاں نہیں نے اسماعیل دی پیدائش دیاں کنوں خوشیاں نہیں سارے جاگنوں خوشیاں نے پر اج میں خوشیاں اندر شریک ہون واسطے نہیں آیا بلکہ رب دا ایک پیغام لے کے آیا ہاں بول جبرائیل کیڑا پیغام لے کے آیا فرمایا حضرت جی اللہ فرمان دینے اپنے اس بیٹے اسماعیل نو لے لو اپنی اس بیوی حاجرہ نو لے لو تے انہاں نے ایک غیر زیزر آبادی اندر چھاڑے آؤ نا میں انہاں دے ذریعے ایک جنگل نو آباد کرنا چاہنا اے واہ ابراہیم تیری محبت دے بھی کیا انداز نے اللہ اکبر اللہ کہہ سکتے سن اللہ آخری عمر اندر کھڑونا تا کی تائی اللہ سونے ہو بھی نظرہ کلوں جدا کرندہ کہہ رہے ہو پر میری ابراہیم نے سی نہیں کی تھی اللہ اکبر اللہ حضرت ابراہیم گھر اندر جان دینے فرمایا حاجرہ سامان سفر تیار کرو نا اللہ اکبر اللہ کچھ کھجوراں لے لیں دیاں نے کچھ ستو لے لیں دیاں نے نال کچھ پانی دا مٹکا لے لے تے سواری تے سامان بن لے حضرت ابراہیم علیہ السلام اگے اگے تے جبرائیل نہ تو اگے جا رہے نے اللہ اکبر اللہ چل دیاں بیت اللہ دے قریب جبرائیل نے نشاندہی کر دیتی ہے فرمان لگے ابراہیم ایتھے اپنی بیوی تے اپنے بچے نو اتار دے ہونا حضرت ابراہیم علیہ السلام نے حضرت حاجرہ تے اسماعیل نو اتھے اتار دین دے نے بی بی حاجرہ انج چاراں پاسے نظرہ مار دیا نے کوئی مکان نظر نہیں آندا کوئی گھر نظر نہیں آندا کوئی انسان نہیں کوئی چرند نہیں کوئی پرند نہیں حضرت حاجرہ فرمان دیا نہیں ابراہیم کی ہوئے کیویں ہس دے وس دے گھر وچوں سانو ویرانے اندر لے آئے ہو کوئی گل تے دسو نا حضرت ابراہیم علیہ السلام خاموش نے اللہ اکبر لنج سواری ٹور لیں دینے حضرت حاجرہ دوڑ کر کے حضرت ابراہیم علیہ السلام دے قدمانو پکڑ لیں دیا نے تے کہیں دیا نے کندے حوالے کر کے ٹورے پیارے درندیاں دے جنگل ویچ سانو اتاریا کوئی دسو گناہ نبی تہان نہ ماریا ٹوریا اٹھواؤ نائی اے حاجرہ مگروں دوڑی روندی بیچاری
حضرت قصور دسو صدقے میں واری میرے تے کیڑی گلوں ہو گئی کہاری اوے اٹھ بجاون بولن نائی اللہ اکبر بی بی حاجرہ فرمان لگیاں ابراہیم چل نہ دس میرا جرم کیے اے تے دس جا اپنی مرضی نال چھڑ کے جا رہے ہیں یار والے رب دی مرضی نال چھڑ کے جا رہے ہیں حضرت ابراہیم علیہ السلام فرمان دینے اے حضرت فرمایا سن حاجرہ پیاری ایویں فرمایا مینو ذات غفاری جنگل وچ چھڈ جاواں تینو اکاری ماں پتر وہ اینی جائیں حضرت ابراہیم علیہ السلام فرمان دینے حاجرہ مینوں ایک گل دا جواب تے دینا کیا کسے باپ نو آخری عمر اندر رب پتر دے وے اس باپ دا جی کر دے نو اپنی آنکھاں گوجل کر دے وے حاجرہ پھرے میری مرضیاں نہیں ہوئے رب جلیل دیاں مرضیاں نے بی بی حاجرہ فرمان دیاں نہیں ابراہیم جی جاؤ پھرو میرا رب سانو کدی بھی ضائع نہیں کرے گا وہ اللہ ساڑیاں ضرور حفاظتاں کرے گا حضرت ابراہیم علیہ السلام اللہ اکبر اتار کر کے آپ بیت اللہ دے جناب اللہ اکبر پچھلی سائر تے پہاڑ دی اوٹ پیچھے آ جاندے نے اللہ خالق کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں فرمایا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون حضرت ابراہیم علیہ السلام نے جو ہاتھ چکے ہوئے نے اللہ اکبر اللہ تے بیت اللہ دی طرف نظران جمائیاں نے فرمان دینے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم اللہ سونے ایتھے کوئی واسدہ نہیں ہے ایتھے کوئی جاندار نظر نہیں آندا اللہ میں اپنی آل اولاد نو چھڑ چلے آواں تے صرف میں تیرے گھر بیت اللہ دے کول چھڑ کے جا رہے آواں اللہ ان میری کوئی دعا ہے ربنا لیقیموا الصلاۃ ربنا لیقیموا الصلاۃ اللہ انہاں نو نماز پڑھن دی توفیق دیویں اللہ انہاں نو نمازی بنا دیویں تیرے گھر نو آباد کر دے فاجعل افئدۃ من الناس ہائے ابراہیم نے کیویں کھب کے عرشاں والے رب اگے دو عرضاں کیتیاں ہون گیاں اللہ فاجنا نو کلیاں نہ رہن دیویں اللہ انہاں نو کلیاں نہ رہن دیویں فاجعل افئدۃ من الناس تہوی الیہم اللہ لوگاں دے دل اندر انہاں دی محبت پیدا فرما دے
اللہ اس گھر وال لوگاں دے دلانوں پھیر دے۔ پھر حضرت ابراہیم علیہ السلام دیاں دعاواں رنگ لے کے آئیاں نے۔ اللہ اکبر، اللہ چار چفیرے پیاں سونے دیاں تھمانی خلق مٹھا سو شہد کر دیتا تمانی جے اللہ لے آوے موقع میں قدم جا چمانی ہو جائے شمشام اوپر فضل غفار دا نام محمد والا کال جے ٹھار دا جے نہیں اعتبار چلو مکے شریف نی وہ بیت اللہ اندر جس دا وہ بانی حنیف نی ہر ملکوں پہنچن جتھے جوان ضعیف نی وہ کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا وہ نام محمد والا وہ اتے کھلو کے ذرا مارو تیاننی وہ وچے ہی پھر دے ویکھو عربی جواننی گورے نشو نالے رومی پہلواننی شامیاں دا رنگ ویکھو ڈلکاں پہ امار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ غور کریوں سونے امیرہ توجہ کرین، حضرت ابراہیم فرماندے نے فَجَعَلْ أَفْئِدَةً مِّنَ النَّاسِ تَهْوِي إِلَيْهِمْ وَارْزُقْهُم مِّنَ الثَّمَرَاتِ لَعَلَّهُمْ يَشْكُرُونَ۔ اللہ سونیا انہاں نو پھلاں دا رزق دیویں، اللہ انہاں نو پھلاں دا رزق دیویں، اے پھل کھا چھڑن تے تیرا شکریہ ادا کر چھڑن۔ اللہ اکبر، غور کریوں سونیاں ویرا توجہ کرین، حضرت ابراہیم علیہ السلام چھوڑ کے چلے جاندے نے۔ اللہ اکبر، دن گزرے ایام گزرے، حضرت ابراہیم علیہ السلام دی بیوی حاجرہ، حضرت اسماعیل علیہ السلام دی ماں، اللہ اکبر، اللہ ستو مک گئے نے، کھجورہ مک گئیاں نے، پانی مک گئے۔ اللہ اکبر، حضرت ابراہیم علیہ السلام آپ تے فلسطین دی طرف آ گئے نے۔ حضرت حاجرہ دودھ پیندہ بچے، ماں کچھ کھاوے تے بچے نو دودھ آوے۔ اللہ اکبر، ماں دے کھان پین واسطے کچھ نہیں تے بچہ بھی بھوک پیاس نال بلکنا شروع کر دیں دے۔ اللہ اکبر، غور کریوں سونے امیرہ توجہ کرین، حتیٰ کہ اے ہو جیا موقع آ جاندے کہ حضرت اسماعیل بھوک پیاس نال تڑپنا شروع کر دیں دے نے۔ اللہ اکبر، غور کریوں سونے توجہ کرین، تے ماں تے آخر ماں ہی ہویا کر دیئے، اپنی اولاد نو کدوں تنگی دے اندر پریشانی اندر ویندیئے۔ اللہ اکبر، لائے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں، اب ایکھو کئیاں ماواں دے لال سمندر دے اندر ڈبو دیتے گئے نے۔ اللہ اکبر، ماواں اپنے گھراں دے اندر بیٹھیاں نے۔ اللہ اکبر، تے اس سمندران دے پانیاں دے اندر ڈبو دیتا گیا ہے۔ انہاں ماواں کو لو پوچھو انہاں دے کلیجیاں تے کی گزر رہی ہے، حالانکہ ماواں دیاں اکھاں دے اگے معاملہ نہیں ہے، گل تے او جلی ہے نا، جو بنے ہیں وہ اللہ ہی بہتر جاندہ ہے، مگر دکھ تے تکلیف تے بہت زیادہ ہے۔ پر اس ماں دے کلیجے
کلیجے تے کی گزر رہی ہوئے گی جیدہ لال ہو دیاں اکھاں دے سامنے تڑپدا پہ ہے۔ اللہ اکبر، اللہ حضرت حاجرہ انج اسماعیل نو جناب لٹایا ہویا بیت اللہ دے سائے دے قریب، انج دوڑ کے صفا پہاڑی تے چڑھ جاندیاں نے تے انج نظرہ مار دیاں نے، چاراں پاسے ویندیاں نے، کوئی لنگ دا ٹپ دا، کوئی قافلہ کورائی مسافر نظر آوے، مگر حضرت حاجرہ ویندیاں نے، پھر بیٹے دا خیال ہوندہ تے دوڑ کے آ جاندیاں نے اسماعیل دے کول، پھر اسماعیل دا بلک نہ برداشت نہ کر سکیاں تے دوڑ کے مروا تے چلیاں جاندیاں نے، انج چاراں پاسے نظرہ گھما دیاں نے، کوئی آندہ نظر آوے مگر کوئی شے نہیں۔ اللہ پھر اسماعیل دا خیال ہوندہ تے دوڑ کے اپنے پتر دے سرانے کھڑیاں ہو جاندیاں نے۔ غور کریوں سونیاں، توجہ کری، نائے میں بے قراری دے نال ماں نے 7 چکر مارے نے۔ اللہ نو ماں دیاں اداواں انیاں پسند آئیاں نے، اللہ نے حج تے عمرے دا حصہ ہی بنا چھڑے، اللہ نے حج عمرے دا حصہ بنا دیتے۔ اللہ اکبر، غور کریوں سونیاں، توجہ کرینا، اللہ اکبر۔ اللہ بی بی حاجرہ انج مروا پہاڑی تے کھڑیاں نے تے آواز ہوندی ہے، بی بی تو کون ہے؟ حضرت حاجرہ فرما دیا نے کہ میں ابراہیم دے بیٹے اسماعیل دی ماں حاجرہ۔ اللہ اکبر، اللہ تے بھوک جناب انی بے قراری کس وجہ کر کے کہنے لگیاں میرے بیٹے دے کھان پین واسطے کچھ نہیں، وہ بلک دا تڑپ دا پہ ہے۔ اللہ اکبر، اللہ تے حضرت حاجرہ فرما دیا نے جدی وجہ کر کے میں بے قرار ہاں۔ فرشتہ کہنے لگا بی بی جا اپنے بیٹے کول پہنچ، اللہ نے او دی حیاتی دا انتظام کر دیتا ہے۔ بی بی حاجرہ دوڑ کے آندیاں نے کی ویندیاں نے کروایت دی اندر جبرائیل نے پر مارے، دوسری اندر حضرت اسماعیل جتوں ایڑیاں رگڑ دے پیسن۔ اللہ اکبر، اللہ اتھے حضرت اسماعیل علیہ السلام دیاں ایڑیاں چوں اللہ نے پانی دا چشمہ جاری کر دیتے، اور ماری فرشتے اڈیا پر ماریا، ہویا چشمہ جاری رحمت دی کاریاں، مائی نے پیتا رب دا شکر گزاریاں، نالے پہ آیا بچے تائیں، اے پار لیا کنام ذخیرہ بنام دی، چشمے دوالے وٹ مار دی جام دی، اے ابل دا آوے مائی خوشیاں منام دی، وہ جان بچائی اللہ سائیں۔ ابن عباس راوی نبی فرمایا، حاجرہ اتے کری رحم خدایا، جے مار دی نہ وٹ ہندا پانی سوایا، تے اپڑ دا پانی دور تائیں۔ اللہ اکبر، غور کریوں سونیاں، توجہ کری، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ میری ماں حاجرہ تے رحم کرے۔ پاک پیغمبر دا فرمان صحیح البخاری دی اندر روایت موجود ہے، پاک پیغمبر فرماندے نے لوگوں میری ماں حاجرہ تے اللہ رحم کرے، اگر وہ واٹ نہ بنا دیاں انج زم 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 عبرانی زبان دا لفظ ہے جدا مطلب ہے رک جا ٹھہر جا، بی بی حاجرہ انج نالے وٹے جوڑ دیاں نے، نال پانی نو کہندیاں نے وے رک تے صحیح ٹھہر جا، روک رہیاں نے، وٹ بنا رہیاں نے، مگر پانی اور ابلدا جا رہے ہیں۔ جتنا کو حضرت حاجرہ نے روڑے لب لبا کر کے وٹ بنائی اللہ نے محدود کر دیتے ہیں۔ میرے
پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں اگر میری ماں وٹ نہ بنا دیاں ایک نہر بن جانی سی اور پوری دنیا دے واسطے پانی اج بھی اللہ نے اس پانی اندر بڑیاں برکتاں رکھ چھڑیاں نے غور کریو سونیاں ویرا توجہ کری میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسان بی بی حاجرہ اللہ اکبرت اسماعیل دوویں ماں بیٹا بیت اللہ دے قریب زندگی دی ایام گزر رہے حضرت اسماعیل علیہ السلام دی عمر 6 سالاں دے قریب پہنچ چکی ہے اللہ اکبر لاتے حضرت ابراہیم علیہ السلام خواب دے اندر روزانہ رات نو اللہ رب العزت دی طرفوں پیغام مل دے ابراہیم جیڑی شے تینو سب نالو عزیز ہے میرے رستے اندر انہوں ذبح کر دے اور میرے رستے اندر قربان کر دے نا اللہ دی قسمیں اللہ خالق کائنات اپنے نیک لوکانو آزمایا کر دے اللہ اکبر اللہ غور کریو سونے توجہ کرینا کتھے یزدانی شہید رحمت اللہ علیہ یاد آئے فرمایا کر دے سن وہ دنیا اندر تنگی دے وے تے خاص پیارے یارا اے کافر فاسق فاجر لوکی پہ لٹ دن موج بہارا اے حضرت آدم کڈ بہشتوں تے کئی سال روایا ویکھو حضرت نو نبی نے تے کتنا دکھ اٹھایا چیر دیتا زکریا تائیں تے سر یوتے رکھے آری ایوب دے تن پائی بیماری تے کیڑ مصیبت باری تے اے نہ کیا کر میں نمازاں بھی پڑھنا صدقہ خیرات بھی کرنا دکھ کے آوندے نے مصیبتاں کیوں آوندیاں نے اوے کیسرو کسرا رب دے دشمن اوے کیسرو کسرا رب دے دشمن تے عیش کرن من بھاندے نبی محمد فاقیاں پاروں تے پتھر پیٹ بنا دے اے تقسیمہ خالق کائنات دیا نے غور کری سونیا توجہ کری نا ان ازمیشاں عرشاں والے رب دی طرفوں آ گئی نے پیغام کی مل رہے ہے اللہ دا قرآن بولے فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَى فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانْظُرْ مَاذَا تَرَىٰ قَالَ يَا أَبَتِ افْعَلْ مَا تُؤْمَرُ سَتَجِدُنِي إِنْ شَاءَ اللَّهُ مِنَ الصَّابِرِينَ حضرت ابراہیم علیہ السلام خواب دے وچ نت رب فرماوے خواب دے وچ نت رب فرماوے دے اپنی محبوب شینو خواب دے وچ نت رب فرماوے دے اپنی محبوب شینو اللہ دے حکموں ایک ایک کر کے پیش کیتی ہر شے گھر دی لرزاں عرش تے ہو گیا تاری ویکھ ازمیش پیغمبر دی ابراہیم کٹندائے بیٹھا گردن اپنے دل بر دی
لرزا عرش تے ہو گیا تاری بالآخر رب واضح کیتا اسماعیل نو ذبح کر دے بالآخر رب واضح کیتا اسماعیل نو ذبح کر دے منگدا ہاں قربانی بس میں تیرے قیمتی گوہر دی لرزا عرش تے ہو گیا تاری حضرت ابراہیم علیہ السلام اللہ دا قرآن بولے فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَى فِي الْمَنَامِ أَنِّي أَصْبَحُكَ فَانظُرْ مَاذَا تَرَى حضرت ابراہیم علیہ السلام آندے نے بی بی ہاجرہ نو کہنے لگے نہیں ہاجرہ میرے اسماعیل نو تیار کر دے بی بی ہاجرہ سونے کپڑے پہنا دیا نے اسماعیل دیاں کن اکھاں دے اندر سرما بھی باندیا نے حضرت اسماعیل نو تیار کر دیتے ابراہیم نبی نے بغل اندر ایک چھری رکھ لئی ایک رسا پکڑ لیندے نے اللہ اکبر لاتے لے کر کے مینا دی طرف تر بیندے نے حضرت ابراہیم علیہ السلام جدو لے کے چلے نا ابلیس بے ایمان ہوندے اللہ اکبر لاتے آکے کہنے لگا نہیں ہاجرہ تینو پتہ ابراہیم اج کدھر نو جا رہے ہیں خیر نال جا رہے ہیں اپنے پتر نو کسے یار بیلی نو ملان لے چلے ہوئے گا کہنے لگا کملی ہوئی ہے آج ابراہیم اسماعیل دی گردن تے چھری چلا دے گا حضرت ہاجرہ فرما دیا نے ہاجرہ کے آدس وڈے آسے آنیا کسے پتر بھی مارے دس انیا کانیا آنکھ دا بی بی توئے پیت نہیں جانیا آیا سی خواب نبی تائیں بی بی ہاجرہ بھی سمجھ آندیا نے وے خواب رسولہ سند وہی سبحان دی جے پوت میرا لے کے راضی اے ذات رحمان دی میں لکھاں کمائے اگوں مائی سنام دی اور کوئی لوڑ سانو نائی اللہ اکبر حضرت ہاجرہ فرمان لگی ہیں جے میرا پوت لے کے عرش والا رب میرے تے راضی ہو جائے ایک اسماعیل میں لکھا اسماعیل قربان کر دیں گی اللہ اکبر ایتھو نام مراد ہو جاندہ ہے اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام کو جاندہ کہنے لگا ابراہیم یار خواب کوئی شیطانی بھی ہو سکتا ہے ویکھی کیوں اپنے پتر دی جان دا دشمن بن گئے ہیں حضرت ابراہیم علیہ السلام لاہول پڑھ کے کنکرہ مار دینے پھر اسماعیل کو لا جاندہ اسماعیلہ آج تیرا باپ تینو زندہ نہیں چھوڑے گا تینو آج قتل کر دے گا اللہ اکبر حضرت اسماعیل بھی ادائی ہوئی حشر کر دینے دوڑ جاندہ ہے باپ تے بیٹا دونوں اللہ دا قرآن کہندہ ہے فَلَمَّا أَسْلَمَا دو میں فرما بردار نے دو میں رب دے کہنے کار نے دو میں عرشہ والے رب دے حکم دے پابند نے اللہ اکبر لینج کر کے باپ سامنے بیٹھا ہویا ہے فرمان لگے پتر خواب اندر میں ایک مندر ویکھے ہے ابا جی دسو کی ویکھے ہے فرمایا بیٹا گردن تیری ہے چھری میں ابراہیم چلا رہا ہوں اللہ اکبر حضرت اسماعیل علیہ السلام غور کریوں سونے توجہ کرینا حضرت ابراہیم علیہ السلام نو فرمان دینے ابا جی یا ابتی فعل ما تمر ستجدنی انشاءاللہ من الصابرین ابو جی
تہانوں جو اللہ نے حکم دیتا ہے کر گزرو، اللہ نے چاہیا تے میں ضرور صبر کرنے والے چو ہواں گا۔ اللہ اکبر، اللہ غور کریو سونیا، توجہ کرنا، اس باپ دے دل دے کیسا جناب حالات و واقعات گزر رہے ہوں گے جدو ایک 6 سالاں دا پتر اپنے باپ نو حوصلے تے تسلیاں دے رہے ہے، ابا پریشان نہیں ہونا، او عرشاں والا رب ساڈیاں قربانیاں ضائع نہیں کرے گا۔ اللہ اکبر، حضرت ابراہیم علیہ السلام انج کر کے اپنے بیٹے نو سامنے بٹھایا، قربانیاں کرنے والے ہو، قربانیاں کرنے والے ہو۔ اللہ اکبر، اللہ جیڑی اصل حقیقت سی انہوں اسی اپنی کانڈ پیچھے سٹی پھرنے ہاں۔ اے جانور ذبح کرنا تے ایک فدیہ ہے، سانو یاد رہے ہے، مگر باپ بیٹے دی گفتگو نے جڑا سبق دیتا ہے اسی وہ سبق ہی بھول گئے ہاں۔ اللہ اکبر، اللہ اپنی جناب اپنے جگر دے نالوں اپنے جناب جسم دے اندر حضرت ابراہیم علیہ السلام دے، اللہ اکبر، اللہ جناب جگر دا ٹکڑا حضرت اسماعیل علیہ السلام انہوں بھی عرشاں والے رب نے اپنے رستے اندر ذبح کرن دا حکم دے دیتا ہے، مگر ابراہیم نبی نے سی نہیں کی تھی۔ اور یار اسی اپنے دل دی حسرتی قربان نہیں کر دے، جانور قربانی کرنو اسی جناب بڑے تیز ہاں۔ اللہ اکبر، اللہ غور کر سونیا، توجہ کرنا، میں انکار نہیں کردا اللہ تیرا مال قبول کرے، مگر سونیا حقیقت وال بھی تے آنا، اے بھی تے سوچنا قربانی دا مقصد کی ہے، اے بھی تے سوچنا اے دا فلسفہ کی ہے۔ اللہ اکبر، اللہ جنی دیر تک اپنا اے پورا جسم دے حکم دے تابع نہیں کرے گا انی دیر تک کسی عمل دا رائی دے دانے دے برابر بھی اجر و ثواب نہیں ملن والا۔ غور کرنا، توجہ کرنا، حضرت ابراہیم علیہ السلام جس سامنے بیٹھے ہوئے نے دے بابا جی سمسام رحمہ اللہ بیرو تڑپ اٹھی فرمان دے نے، حضرت اسماعیل علیہ السلام اپنے باپ نو کہن لگے، ابا جی تہاڈی عمر وڈیری ہو گئی ہے، میں جوانا، میری کچھ گلاں تے غور کرے آجو۔ او پہلی وصیت اسماعیل فرمائی، چھری نو تیز کر لو خلیل الہی، تسی کمزور متا اے وڈے نہ کائی، ہووے تکلیف میرے تائیں، وہ دوسرا بن لو لتاں باواں بھی میریاں، ذبح دے ویلے تڑپا چار چفیریاں، وہ خون نہ پہ جائے اتے چادراں تیریاں، ہوواں بے ادباں وچوں نائی، وہ تیسری وصیت تہاڈی عمر وڈیریا، تہاڈے ہتھ موت اج آمنی میریا، بس صبر کمایو رکھیو، صبر کمایو رکھیو وڈی دلیریا، صبر بغیر چارہ نہیں۔ چوتھی وصیت حضرت پل نہ جامنا، میرا سلام میری مانو پچامنا، آن کے چھتی ٹور چلیا پرامنا، خدمت دا موقع ملیا نہیں۔ پنجویں وصیت حضرت کرم کماویو، اللہ بھرا کرتا میری مانو پچاویو، صبر کماوے نصیحت فرماویو،
صبر بغیر چارہ نہیں، او چھویں جو میرے ہانی میرے نال کھیل دے، پھر دے سکٹھے جیویں اوے پھول نے بیل دے، آون گے گھر ساڈے کھیل دے آگ لگے گی میری اماں تائیں، جدو میری امی ویکھے گی لوکاں دے بچے کھیل لینے میرا اسماعیل کوئی نہیں، میری امی دے کلیجے تے آریاں چل جان گیا، میری امی نو صبر تے حوصلے دی تلقین کرے آجو، اوہ سن کے وسیعتاں نبی پکڑ گرا لیا، لتاں باواں بن متھے پرنے لٹا لیا، اکھیاں میٹیاں دے چھرا چلا لیا، اللہ اکبر کے آ جائیں، انج فرشتیاں دی جان بھی موٹھے میں چاہی ہوئی ہے، عرشاں دے یا ربا تیز دار چھریے اسماعیل دا نرم و نازک گلا ہے، اللہ اکبر، اللہ نے تے لمحے اندر ہی کٹ دینا ہے، اللہ فرماندے نے چپ کرو چھری دی فطرت کٹ دینا ہے، پر آج قدرت سامنے آئی، آج فطرتاں نہیں چلن گئی، آج میریاں قدرتاں چلن گئی، اللہ دا قرآن بولے فَلَمَّا أَسْلَمَا وَتَلَّهُ لِلْجَبِينِ، انجی ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے نو لٹایا ہویا ہے، اللہ اکبر، تے چھری چلائی جا رہے نے، غور کریوں سونے امیرہ توجہ کرینا، اللہ اکبر، حضرت ابراہیم علیہ السلام چھری نو کہیں دے نے چل اسماعیل دا گلا کٹ، چھری کٹ دی نہیں، عزت ابراہیم فرماندے نے میں کٹ دے ماں، اسماعیل چاندے نے میں کٹ جاواں، نہ نبی ابراہیم دی چلیے نہ نبی اسماعیل دی چلیے، حکم چلے تے خالق کائنات دا چلے، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ حضرت ابراہیم علیہ السلام چھری چلائی جا رہے نے، مگر اسماعیل دی گردن نہیں کٹ رہی، وہ چھری تو پہلا رب کہے جبریل نو لے جا دمبا جلدی پانچ خلیل نو، سجنل ہیٹھوں کڈی اسماعیل نو، دمبے نپا دے او دی تھائیں، اللہ اکبر، جبرائیل آئے نے آ کر کے جناب حضرت اسماعیل نو چھری تھلو نکال کے دمبا لٹا دیں دے نے، حضرت ابراہیم چھری چلائی جا رہے نے، وہ چل گئی چھری مارے خون شرارے، اکھیاں میٹیاں الحمد خلیل پکارے، شکر خدا دا اللہ لایا کنارے، ہن دنیا دی لوڑ سانو نہیں، حضرت ابراہیم علیہ السلام دے لندر خواہش ہے لے میرے مالکہ تے میرے خالقہ، تو آکھیاں اسماعیل دی گردن تے چھری چلا دے، لے میں ابراہیم نے اجے چھری بھی چلا دیتی ہے، حضرت ابراہیم علیہ السلام نے جدو اکھاں کھولیا نا، وہ اکھیاں کھولیاں نقشہ اور دسے آیا، ذبح ہے دمبا اسماعیل بچایا، اور بھی خیال نبی خلیل نو آیا، غیب رسولہ ہندہ نہ
آئی۔ حضرت ابراہیم علیہ السلام نے جب اکھاں کھولیا نا، اللہ اکبر، دل اندر خیال آیا شاید اللہ نو میریاں اداواں پسند نہیں آیا۔ اللہ خالق کائنات دا قرآن اعلان فرمایا وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا۔ حضرت ابراہیم علیہ السلام نو اللہ فرماندے نے او میرے ابراہیم پریشان ہون دی لوڑ کوئی نہیں، تو اپنا خواب پورا کر دیتا ہے۔ اللہ فرماندے نے اِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ، اسی نیکوکارانوں یہ جی جزا دینے ہیں۔ پھر اللہ نے کیویں دی جزا دیتی؟ اللہ فرماندے نے فَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا۔ لوگو ابراہیم نے اپنا خلیل بنایا، خلیل جگری یار بنایا، میں اپنا جانی دوست بنایا۔ کیویں بنیا ابراہیم جگری یار عرشاں والے رب دا؟ اللہ اکبر، اللہ یار بڑیاں بڑیاں آزمائشاں چو میرا ابراہیم گزرے ہے۔ اللہ کتے حکمرانہ بے نال آڈے لالے، کتے پوری قوم مخالف ہو گئی، باپ دا گھر چھڑنا گوارا کر لے ہے، آگ اندر چھلانگ لا دیتی ہے، اور آخری عمر اندر بیٹا ملے تے جدا کر دیتا ہے۔ تے آج رب نے کیا گردن تے چھری چلا دے، ابراہیم نے او دے اندر بھی کمی نہیں کی تھی، تاں رب نے فرمایا میں ابراہیم نو اپنا جگری یار بنایا ہے۔ اسی کنیاں کو دیاں من لیاں نے۔ اللہ اکبر، اللہ 5 ٹائم اذان ہوندی ہے، 5 ٹائم ساڑھے کولو 5 ٹائم ہوندی ہے اذان اوکے تے مسجد وچ نہیں آیا جاندہ، 5 وقت ساڑھے کولو مسجد وچ نہیں آیا جاندہ، 100 ساڑھے کولو ہیلے، 100 ساڑھے کول بہانے۔ اللہ اکبر، میرے ویر عالمگیر سنت ابراہیمی اللہ اکبر جو ادا کرنے والا اللہ پاک لوگاں دی یہ اپنا رستے اندر مال خرچ کیتا قبول فرمائے۔ غور کیجئے ذرا توجہ کرنا، اللہ اکبر، اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ کیا ہے؟ فرمایا قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ لوگوں میری نماز پہلے کی کیا؟ قل ان صلاتی، میری نماز، پھر فرمایا میری قربانی۔ ادھر قرآن کھولیے فصلی لربک وانحر، فرمایا سونیا پہلو نماز پڑھیے تے پھر کی کریے؟ قربانی۔ یہ تو کئیاں نے عید دی نماز ہی مراد لئیے، نہیں کو کلی عید دی نماز ہی فرض نہیں ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من ترک الصلاۃ متعمدا فقد کفر، جان بوجھ کے جڑا ایک نماز چھڑ دے اپنے ایمان نال کفر کری جاندہ ہے۔ اللہ اکبر، اسی کدی نہ پڑھیے تے نہ ہی پڑھیے تے سال سال نہ پڑھیے، 6 مہینے نہ پڑھیے، کوئی پرواہ کوئی نہیں۔ پکے ٹھکے مسلمان اسی اہل حدیث بھی ہونے ہیں، ساڈا گھرانہ اہل حدیث ہے۔ اور میرے ویر نمبر پلیٹ نے نہیں چھڑاؤنا رب دی عدالت دی اندر۔ میرے مصطفیٰ نے فرمایا سی اے مالی یا فاطمہ، اے میرے بیٹا فاطمہ، اے نہ سمجھی شاید کہ تیرے باپ نے لوگاں دی سفارش کرنی ہے، میں او دی بیٹیاں میں نو کوئی رخصت مل جائے گی، پتر عمل کریں، عملہ تو بغیر ہوتے چھٹکارا نہیں ہونا، عملہ تو بغیر کوئی گزارا نہیں ہوئے گا۔ پوری کائنات دا امام اپنی بیٹی نو وصیت کر کے جا رہے ہیں، میں تے تو کس باغ دی مولیاں اسی بھی کدی سوچے ہے بھی اسی کیڑے پاسے تورے جانے ہیں؟ صرف اے وے کہ اسی مسلمان ہاں، مسلمانوں دے گھر جمے، ادو وڈی گل اے وے کہ اسی اہل حدیثاں دے گھر جمے ہیں، اور وہ بھی اسی نام دا لیبل لگا کے بیٹھے ہوئے ہیں، ورنہ کام سارے ساڑھے ہی اگلے پاسے اس جناب دوستوں اگلیاں حداں کراس کر چکے ہیں۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگوں ایک قربانی میرے باپ ابراہیم دی سنت ہے۔ اللہ اکبر، اللہ جی میں جانور بے عیب تلاش کرنے ہیں نا، جانور بے عیب تلاش کرنے ہیں،
ایویں جڑی وہ کمائی خرچ کرنی وہ بھی بے عیبی ہونی چاہیے، نہیں رشوت دا پیسہ ہوئے، سودی کاروبار ہوئے، جناب ٹھگیاں چوریاں آسے پاسوں کٹھا کر کے جناب کیا میں قربانی دا میں کلے ہی وچھا کیتا اللہ دی رحمت نال، بھائی اللہ تیری قبول کرے، باقی نیتاں نوں تے وہی جاندا ہے نا جو صورتحال ہے، یہ تو اس نوں پتہ ہے نا سارے معاملات دا۔ خیر میرے ویر بات کرم دا مقصد اے وے اللہ اکبر اللہ جے سال پیچھو رب توفیق دے وے نا تے کم از کم اپنے آپ نوں تو کہ رب دی عدالت دی اندر لیا کے کھڑا کیجئے، اللہ میں تیرے سامنے کھڑا، اللہ سونیا جنہیں جو لباس صاف پہن کے آئے نا ایویں میں اپنا اندر بھی صاف کر کے آیا، اے نہیں کہ اندر گاند بھریا ہوئے، اندر حسد بغض اناد کینہ ہوئے، اندر لوگاں دی نفرتاں تے دشمنیاں تے دعوتاں چکیاں تے بندہ ایتھے آ کے کبے میرے نال وڈا جناب حاجی صاحب کوئی نہیں، نمازی صاحب کوئی نہیں تے میں تہجد گزار بھی ہاں میں نمازی، میرے ویر غور کیجئے توجہ کیجئے، اللہ اکبر اللہ، ایتھے انسان دنیا نو لکھ دھوکھا دے سکدے، میرے پاک پیغمبر نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا تہامہ پہاڑاں دی طرح نیکیاں لوگ لے کے آن گے مگر روئی دی طرح اڑا دیتیاں جان گیاں، آقا جی اس دی کیا وجہ؟ فرمایا نمازاں بھی پڑھدے ہونگے، اے صدقہ خیرات بھی کردے ہونگے، اے حجاں کرن والے بھی ہونگے، اے روزے رکھن والے بھی ہونگے، اے نفلی عبادت کرن والے بھی ہونگے، آقا جی پھر جرم کیا ہے، قصور کیا ہے؟ فرمایا لوکاں دی کانڈ پیچھے بہ کے انہاں دے خلاف جناب معاملات شروع ہو جاندے سر، سازشاں کر رہیاں، او انج کر دیئے، او انج کر دیئے، اپنے کولوں ہی معاملات گھڑ کے لوگاں دے سامنے کردار کشی کرنا اور لوگاں دے خلاف طوفان بدتمیزی بپا کرنا، اللہ اکبر اللہ، خلوت دے اندر رب دی غیبت کرنا گناہ ہے کہ نہیں؟ تے خلوت اندر بہ کے بندہ موجود نہ ہوئے کانڈ پیچھے غیبت کرنا انہوں کی کہندے ہو؟ نیکی کہندے ہو؟ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس جرم دی وجہ کر کے یہ ساریاں نیکیاں ہوا اندر مٹی بنا کے اڑا دیتی ہیں جان گیاں، فیصلہ میں تیرے تے چھوڑ دیتا ہے میرے ویر، اے نہ ہوئے ساری عمر دے سر کسائے کتے ایویں نہ ٹر جان، ساری عمر دے صدقہ خیرات کتے ہوا اندر نہ اڑا دیتے جان، آئیے غور کیجئے جے سا باقی جے رب نے صحت دیتی ہے عافیت دیتی ہے، کچھ غور کیجئے کچھ سوچئے اسی کیڑے راہ پاسے ترے جانے ہیں، ہو سکتا ہے کوئی ایسی بات کرنے والا دوبارہ سامنے نہ آ سکے مگر میں اپنے معافی ضمیر دا اظہار کر دے اپنے کندھیاں تو بوجھ ہلکا کر رہے ہیں، میں لوگو خدا دا نا جے، خدا دا واسطہ جے، اللہ اکبر اللہ، کو لکھ میرے خلاف گال کرے انجے یہ ہے وہ ہے، میں ہر چیز برداشت کرنے واسطے تیار ہاں مگر رب رسول دے حکم دی نافرمانی، اللہ اکبر اللہ، اور شاعر اسلام دی توہین جڑی ہے اللہ دی قسم کسے صورت بھی برداشت نہیں جے۔ آؤ اپنی نمازاں صحیح کرو، آؤ اپنے صدقہ خیرات صحیح رسے تے لے کے آؤ، آؤ اپنی قربانیاں نو صحیح رسے تے لے کے آئیے، خود بھی صحیح کرو، اپنے اہل و عیال دے معاملات بھی درست کیجئے، اے نہ ہوئے تو تہجد گزار ہوئے تیرا اہل و عیال جڑا بے نمازی ہوئے تو کل رب دی عدالت دی اندر اونا بھی تیرے گریبان نو ہتھ پا لینا ہے بھی آپ تے تہجد پڑھدا سی مینوں کدی نماز دا بھی نہیں سی آکھیا۔ اس واسطے اللہ خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے، وما توفیق الا باللہ۔